فرمایا یہودی نو سدو، یہودی آ گئے. سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا 10 یہودی آ ایک کھجور فروخت کرنی ہے بیچنی ہے. آدھے آئے محمد صلی اللہ علیہ وسلم بیچنی تے ہے. میرے نبی فرمایا جنت دے وچوں 2 کھجوراں تینوں دتے آئے، ایک کھجور سانو دے دے. جنت دا کھجورا نبی کینوں دے رہا؟ پھر بھی ایک سوچ کے دس، جنت دا کھجورا تے نبی کس نو دے رہے؟ یہودی نو. اجے کلمہ پڑھیا نہیں. میرے رسول او مختار قرآن. لوگ آدھے فلاں شاید اشتہار ہائی تے فلاں دا نہیں. کلمہ نہیں پڑھایا، کلمہ نہیں پڑھایا. پہلے فرمایا کہ اگر تو راضی ہو جائے تو جنت دا 2 کھجورا تینوں دینا، ایک کھجور میں نے دے. یہودی آدھے نہ میں جنت میں من دے، نہ تیرے رب نو منے، نہ توانو منے. تے جنت دا کھجورا میں لے کے میں نو کیا فائدہ آیا؟ میں تا لینے میں دنیا دو دے جس دا میں نو فائدہ ہو دے. شمع رسالت دا پرمانا دیوانا مستانا. صدیق اکبر یار غار سو. سونا نبی پروانا تے دیوانا کا نبی دے قدمہ تے گرے. عرض کی دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور جنت دا کھجورا میں نو دے دو. میرے فلان باغ وچ فلان نسل دیا جڑا عرب دے اندر بہترین نسل دا کھجورا او ایک نہیں، 2 نہیں، 3 نہیں، 4 کھجورا یہودی نو دے. میرے نبی فرمایا یہودیہ سنا، آدھے میں نو قبول ہے. جنت دا کھجورا صدیق اکبر لے لیا، دنیا دا کھجورا یہودی لے لیا. تے یہودی دی کھجور سونے نبی لے لی. تو فرمایا اے ابو دجانہ اسا تانوں وقف کر دیتے، اسا تانوں ہبہ کر دیتے، اسا تانوں تحفہ دے چھو. ساری کائنات نبی میں درود تے سلام دے تحفے دے دے. میرا او نبی رحمت للعالمین نبی ہے جس نے ابو دجانہ میں دنیا دے تے تحفہ دے چھو. یہودی بڑا خوش ہوئے، خوشی دے وچ گھر گیا تے یہودی نے پوچھیا اج معمول دے خلاف خوش ہے، اج تیرا چہرہ بڑا چمکتا تے دمکتا تے بڑا کھلنا ہسنا ہے. آکھنا گا اج میں فیصلہ بڑا کیا، مسلمانہ دا نبی ہے جنت دا کھجورا دیندا ہے. تو ماں آگا محمد ماں تا جنت نو ویکھیا نہیں، میں تا تانوں منیا نہیں، میں تا تہاڈا کلمہ پڑھیا نہیں. جیدہ دا تسا آدھو میں اس طرح خدا نو نہیں منیا. میں جنت دا کھجورا کی کرنے میں نے تے دنیا دا چاہیے. انہاں دا جو پروانہ آج مستانہ دیوانہ. دیوانہ تے تو پیر صاحب گل ہی ہو رہی ہے. سارے کیا پتہ دیوانگی کیا ہے، سارے کیا پتہ مستانگی کیا ہے. وہ دیوانہ مستانہ سونے نبی دے قدمہ تے گرے 4 کھجوراں جڑے چنگی نسل جاؤں. او میں لایا یا ایک کھجور نبی نو دے یا کھڑی ساڑے گھر ہے. کھڑی یہود نے آگا یہ بھی خوش نہ ہو جیڑا نبی جنت کھجورا دے سکتے اور کھڑی کھجور اپنے گھر بھی لا سکتے. ہائی تا یہودن پر عقیدہ بڑا چنگا سی. آج بھی لوگ عدد عورتہ نہ جانے نہ دے عقیدے پختہ نہیں ہوندے. مادہ اللہ کی قسمیں پختہ ہوندے ہی نہ دے. عقیدہ ہے زندگی یہ سونی گزاری عقیدے والی عورت نے بی بی نے باپ ہو کے کھڑا آدھے سر تو گنجی ہے میرا خیال اسے پہنچ جا سکتا. ابا ہو کے کھڑا آدھے میری ایک بیٹی ہے وہ نال شادی کر پھر سیب معاف کر دے سا. جو میں کوئی تھوڑا جاتا ہوں سیب معاف کر دے سا تے او دی صرف تے سر تو گنجی ہے، اکھا تو اندھی ہے، کنا تو ڈوری ہے، زبان تو گونگی ہے، اکا تو ویلی ہے، ہتھا تو لولی ہے، پیرا تو لنگڑی ہے. او دے نال شادی تے نکاح تے عقد کرے تے سیب معاف کرے نا. ایک لمحہ تے پھر سوچیا نہ بندے، پھر سوچیا آخر موت پہلے میں مر جا سکتا پھر بھی جان چھوٹ گئی. پہلے وہ فوت ہوگی پھر بھی جان چھوٹ گئی. مگر دنیا تے آخرت دا عذاب تے بہت بڑا ہے. انہیں آگا سونیا ٹھیک ہے مائی دا عقیدہ میں ساری زندگی شریعت مصطفیٰ تو بہر قدم نہیں اٹھائے.
برابر نہیں نہ آخر علی دی اما ہے تے عورت آخر نبی دی اما ہے تے عورت کوئی ماں ہے جس نے صدیق اکبر جیسا لال جنم دیتا کوئی تے ہے نا جنہیں فاروق اعظم کیا جرار پیدا کیا کوئی تے ہے نا جس نے کوئی خالد بن ولید تے ماں ہے نا مسلمان ہر عورت بھی برابر نہیں ہر بی بھی برابر نہیں یہود اڑا دیا کہ خوش نہ ہو رات ہوئی صبح ہوئی دیکھیا زمین اپنی جگہ تے دیوار اپنی جگہ تے مگر کھجور یہودی دے گھروں کو نہیں دیکھے ابو دجالہ دے گھر لگی کھڑی ہے یہود راجے تنو آکھا لائدہ خوش نہ ہوئے انہیں آگے جے کھجور جا سکتی ہے سارے گھر دی جو چل کے مسلمان دے گھر پھر چلتے ہیں کٹھے مصطفیٰ دے دروازے دے انہاں والے سانوی جہنم بھی چکاڑے کے جنت بھی چلا جے کھجورہ لا سکتے ہو ساڑھے گھروں پڑھ کے اتھے لا سکتا سونا تے پھر ساڑھا درخت زندگی جنا کفر دی وجہ تو جہنم بھی چلا کے گئے انہوں سونا وہ کھیڑ کے تے جنت بھی چلا دے یہ یہودی پھر یہودی نر یا صحابی رسول پر سارے نبی عظمت والے سارے نبی شان والے سارے نبی شوکت والے مسلمانوں تے گل تے آخر تے میں ہر تقریر وچ کرنا اثر کہاں کھڑے ہم کہاں جتنی عظمت والا سادہ نبی ہے کیا اسم اتنی عظمت والے بڑے ہیں یا نہیں بس ایک آخر تے میسیج ہے ایدھے ہوتے غور و فکر کر لیں تے اپنی زندگی نو سنبھال لیں کہ اساں بن حیث القوم اچھے لوگ ہیں اساں بے راہ روی دا شکار ہے اسا اپنے نبی کی عظمت و شان و رفت و بلندیاں رحمت للعالمین بھول کے زندگی گزار رہے لوگوں انہوں سمجھو اللہ پاک عمل کرے توفیق سے نصیب